یقیناً اس رات دا جدو مل پینا ہے تو قیامت نو پھر تسا کہنا کاش میں زندگی دی ہر رات ہی ذکر مصطفیٰ چ گزار کے آ جاتا. تسی بڑے خوش بخت ہو کہ علامہ صاحب قبلہ بھی تواڈے گاؤں وچ تشریف فرمانے اور یقیناً تہانوں قرآن و حدیث اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین متین دے قرب اور حضور دے عشق دیاں گلاں سنا دے ہون گے. میرے کانے چ افضل قادری صاحب ثنا خان رسول تواڈے علاقے دی زینت محمد افضل قادری صاحب آپ فرما رہے سن کہ سانو آج نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار غار حسن اول دے عشق اول خلیفہ بلا فصل بالتحقیق امام المتقین امام العاشقین فناف الرسول حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ذکر پاک سناؤ. تو میں انشاءاللہ العزیز اسے ہی عنوان تے چند گزارشات آپ احباب دے گوش گزار کرنی ہیں. محمد عابد حسین جلالی صاحب نے یقیناً سر شام تو ہون تک آپ احباب نو محظوظ فرمایا اپنی نقابت دل پذیر نل. میں جس طرح تسی سن رہے سو کل ہی یوکے تو واپس آیا اور آندے ہی انہوں نے میں نے چھٹی نہیں کرن دیتی آکھیا جی تقریرہ شروع کرو. تو آندے ہی میں بالکل پہلی تقریر ہون کر کے تے دوسری تواڈی خدمت چ حاضر ہو گیا. تو آج میری سیالکوٹ دے اندر پہلی ہی تقریر یا پہلی حاضری پہلا دن تقریر دا کافی دنوں دے بعد. تو میں کوشش کرنی ہے کہ آپ احباب نو جڑا میرا معمول ہے میں تصور و تخیل وچ مدینے چھڈ رہا ہوں. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. پنجابی دا سادہ جا ترجمہ ارشاد فرمایا او ذات جڑی سچ لے کے آئی اور جنہیں سچے دی تصدیق کی تھی. فرمایا او متقین او پرہیزگار نے. مفسرین فرماتے ہیں کہ اس آیت مبارکہ چ والذی جاء بالصدق تو مراد نبی پاک دی ذات پاک اور وصدق به تو مراد حضرت ابو بکر صدیق دی ذات پاک. گرامی قدر حضرات قرآن مجید وچ اللہ نے اپنی پہچان کرائی تو فرمایا ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا. اللہ فرماندا کہ کون جڑا اللہ نالو سچی گل کرے کون جڑا اللہ نالو سچا کلام کرے. اپنی پہچان کرائی تو اللہ نے فرمایا کہ میں سچا. جدو نبیاں دی پہچان کرائی تے اللہ نے وہ بھی اس حوالے نل کہ نبی سچے نے. سنیے قرآن کہ صدیق کنو کہندے نے. پھر میں تو انہوں صدیق اکبر دا تھوڑا کردار تے چند پہلو آپ دی ذات پاک دے عرض کرنے نے. ایک باری سبحان اللہ فرماؤ سارے بھائی میں قرآن پڑھا. میں نے پتا سردی بڑی ہے اور اتنی سردی چرا دے تقریباً 1:30 بجے سبحان اللہ کہنا بہت مشکل ہو جاندہ ہے. تو تساں یقیناً تھوڑی جڑی سبحان اللہ جوڑ کے رکھی نہ ہون تک وہ ساری میں نے دے دو میں نال لے جاؤں. اب بکلاں شکلوں کھولو نظر آتے گوڑ شوڑے چھوڑو ہوتے بھائی اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولو سبحان اللہ. ہاں میں نے پتہ لگے میں نبی پاک دے جون دے جاگ دے نوکرچ بیٹھا عشق رسول دی گرمی پیدا کروں اچھا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا. اللہ نے فرمایا یاد کرو کتاب جو ابراہیم نے بڑا صدیق نبی. فرمایا یاد کرو کتاب جو ادریس نے بڑا صدیق نبی. فرمایا یاد کرو کتاب جو اسماعیل نو بڑا صادق الوعد وکان رسول النبی. فرمایا وعدے نو سچا کرنے والا صادق نبی. نوجوانوں اللہ نے کسی نبی نو صادق نبی فرمایا تو کسی نو صدیق نبی فرمایا. یاد رکھیں صادق دمانی بھی سچا تے صدیق دمانی بھی سچا. تے جے دونہ دمانی سچا ہے تے اللہ نے کسی نو صادق تے کسی نو صدیق کیوں فرمایا. گرامی قدر حضرات صادق اس سچے نو کہندے نے جیڑا جو ہووے اوویں کہہ دے.
آسان کرا کہ کوئی نوجوان آ کے مسجد دے دروازے چ دیکھے کہ محفل میلاد شریف ہو رہی، نوجوان تے بزرگ بچے بیٹھے نے، آسی صاحب تقریر کر رہے، وہ باہر جا کے لوگوں نے دسے کہ آسی صاحب ہووے، وہ کہہ دے وے انہوں صادق کہندے نے، تے جو کہہ دے وے وہ ہو جاوے انہوں صدیق کہندے نے۔ آئیے میں دیتے قرآن دی دلیل پیش کرا، آنکھو سبحان اللہ تے پھر پڑھیو قرآن۔ کوئی سوسی زور نہیں لگا رہے، زور لگا کے بولو سبحان اللہ۔ ہورے لنگر ہے کہ نہیں؟ نہیں بھی ہے تو تسی گھروں تے تھوڑا کھا کے آئی ہوگے نا ماشاءاللہ ہیں، تھوڑا ذرا معافت ہے تو تھوڑا زیادہ کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے۔ تے جدی امی نے 10 کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ عارفہ دے سلطان نے لفظ صدق دا ترجمہ فرمایا ہوں، پیرے باہو نے فرمایا، فرما دے لیں ثابت صدق تے قدم اگر تائیوئی رب لبھی وے لولو دے وچ ذکر اللہ دا ہر دم پیاؤ پڑھی وے وہ ظاہر باطن این عیانی مینو ہو پیا سنی وے وہ نام فقیر تناؤ دباہو قبر جنا دی جیوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ نوجوانوں جدو زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو جیل چ بند کرایا نا، سارے قیدی حضرت یوسف دا حسن ویکھے نا تے آپ دے حسن دے دیوانے ہو گئے، تو قیدی حضرت یوسف دے دیوانے نہ بنے۔ ایک وقت دے بادشاہ نو روٹیاں پکان والا ببرچی تے ایک وقت دے بادشاہ دا ساقی انہوں شراب پلان والا، انہاں دونوں نے بادشاہ دے کھانے چ زہر ملایا تے سازش پکڑی گئی تے بادشاہ نے انہوں نے جیل چ قید کر دیتا۔ انہاں دونوں نے خیال آیا کہ وقت دے بادشاہ دے قریبی تے اسیاں تے سارے قیدی پیار یوسف نہ کر دینے، پروٹوکول یوسف نو دے دینے، انہاں دے دل چ حضرت یوسف دا حسد آ گیا تے حسد بڑی بری بلا ہے۔ نبی پاک نے فرمایا حسد نیکیاں نو انج کھا جاندا جی میں اگ لکڑی نو کھا جاندی ہے۔ انسان حسد دی اگ اپنے اندر آپ ہی لگا لیندا ہے تے آپ ہی سڑدا رہندا ہے۔ ان ہاتھ دل چ یوسف علیہ السلام دا حسد آ گیا تے خیال آیا کسی طریقے حضرت یوسف دی قدر گھٹائیے معاذ اللہ، پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو نا اللہ نے اپنے محبوب نو خواباں دی تعبیر دا علم عطا کیتا۔ یہ دونوں قیدی ایک دن حضرت یوسف علیہ السلام کو قیدیاں نو لے کے آئے تے کہنے لگے اساں بھی خواب دیکھا ذرا تعبیر تے دسو۔ آپ نے فرمایا خواب سناؤ۔ ببرچی کہنے لگا کہ میں خواب وچ دیکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہے ہاں تے اودے چ پرندے روٹیاں کھا رہے نے۔ آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا، تینوں سزائے موت ہوئے گی۔ ساقی کہنے لگا کہ میں خواب وچ دیکھیا ہے کہ میں وقت دے بادشاہ نو شراب پلا رہے ہاں۔ آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو اپنی نوکری تے واپس جاوے گا، تینوں آزادی ملے گی۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے نہ فرمایا انہاں دونوں قیدیاں نے ایک دوسرے دے ہتھاں تے ہاتھ مارے، نالے سارے قیدیاں نو کہن لگے ہمیں خواباں دیاں تعبیری دسا جاندا ہے، ایویں تعبیراں دسی جاندا ساتے خواب ویکھے کوئی نہیں۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے، ہووے گئے میں جویں میرے لباں چوں نکل گیا۔ فرمایا ہن تیوں جو ہو کے رہے گا جویں میرے لباں چوں نکل گیا ہے۔
باورچی سولی چڑھ گیا تے ساکی آزاد ہو گیا. او ساکی جدو حضرت یوسف نو ملن آیا نا، چودھری بقاؤلہ صاحب او جدو ملن آیا نا تے آ کے کہنے لگا کو میرے لائق کام ہوئے حضور بچا لیا جے. آپ نے فرمایا جدو وقت دے بادشاہ کل جامے تے میری سفارش کریں. انہوں کمی کہ 7 سال گزر گئے تیری جیل چکے قیدی دا نام یوسف ہے، انہیں گناہ بھی کوئی نہیں کیتا، انہوں چھوڑ دے میری سفارش کریں. اللہ دی غیرت تو برداشت نہ ہویا. اللہ نے فرمایا نبی میرا ہے تے سفارشاں ایڈیاں کروانا ہے. اللہ فرمایا سونا کدے سانو کہندو. اللہ نے ساکی دے ذہن چو گل ہی بھلا دیتی. انہوں 5 سال حضرت یوسف دی یاد ہی نہ آئی. 7 سال پہلے تے 5 بعد 12 سال حضرت یوسف علیہ السلام نے جیل چ گزارے. 12 سال دے بعد وقت دے بادشاہ نے ایک خواب آیا. نجومیاں نو بلایا تے نجومیاں نو خواب دی تعبیر ہی نہ آوے تے ساکی نو یوسف یاد آ گئے. ساکی کہنے لگا بادشاہ تو تا خواب ویکھیا تیرے نجومیاں نو تعبیر نہیں نہ آ رہی، تیری جیلے چکے کہہ دیئے خواب نام ہی ویکھیا ہوئے وہ تعبیر دسے پوری ہو جاندی ہے. بادشاہ کہنے لگا انہوں لکے آؤ. او کہہ دی جدو حضرت یوسف نو جیل چو لین آیا نا انہیں ایک جملہ بولیا. اس جملہ سنامن بازتے میں تو انہوں سارا واقعہ سنایا ہے. انہیں کی آکھے آپ اللہ نے قرآن مجید فرمایا ساکی جڑے بلے جیل دے اندر یوسف نو لین آیا ہو. اللہ دے نبی یوسف دے چہرے دیوں دی نگاہ پئی کہن لگا یوسف ایوہ الصدیق. کہن لگا یوسف تو تے صدیق ہے، تو تے صدیق ہے. پتہ چلیا صدیق انہوں کہتے ہیں جدے لبا جو نکل جائے اوہی ہو جاوے انہوں صدیق کیا جاندہ ہے. میاں محمد بخش نے ترجمہ جے فرمایا آپ فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منے دائیو ہو. اے پکی خبر آسانو. میاں صاحب فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منے دا او ہو پکی خبر آسانو. علامہ صاحب قبلہ اللہ فرماتا بندہ جی میں کرنا او میں تو کری جا، پھر جو میں تو آکھیں گا او میں کری جاؤں. صدیق انہوں کہتے ہیں جدے لباں چو جو نکل جائے. آؤ میں تو انہوں دساں صدیق اکبر کون ہے. میدان احد حضور ایک صحابی شہید ہو گئے جنہ دا نام ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو سعید خدری دے والد نے مفتی احمد یار خنیمی گجراتی لکھ دینے کہ جدو حضرت مالک بن سنان شہید ہوئے نا تے شام نو صحابہ میدان احد جدو مدینے والا آئے تے مدینے دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی ہے. جیڑا آوے نا انہوں پوچھے میرے ابو کتھے نے. اور بچی حضرت مالک بن سنان دی بیٹی سی. تیاں نو پیوان دیاں ڈکا وکھریاں ہو دیاں. اب تو سی معافت آئے نا گھر جا کے دروازہ کھڑکاؤ گے تو ویکھو بیٹی دروازہ کھولے گی. پتر سوتے ادھر تیاں پیوان دیاں راما ہو دیاں نے. بچی شام ملے مدینے دے بار کھڑی تھی. جیڑا صحابی آوے پوچھے میرے ابو جنگ کرن گے سنا اجے آئے نہیں. صحابہ نے پتا سی دے ابو شہید ہو گئے بچی یتیم ہوگی. کو صحابی بچی نو خبر نہ دے تے دل نہ توڑے. اچانک حضرت عمر فاروق دی سواری آئی تے بچی پوچھ دی عمر فاروق میرے ابو کتھے نے. آپ نے بچی دا دل نہ توڑے. آپ پتا سی ابو شہید ہو گئے. فرمایا بیٹی میرے پیچھے عثمان غنی آؤندے نے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے نے. حضرت عثمان غنی دی سواری آئی تھے. بچی پوچھ دی عثمان غنی جی میرے بابا کتھے نے. آپ نے پتا سے اے ابو شہید ہو گئے. بچی دا دل نہ توڑے. فرمایا بیٹی میرے پیچھے مولا علی پہ آؤندے نے انہاں کولوں پوچھ لویں. مولا کائنات آئے نا مولا علی المرتضی شیر خدا حیدر قرار حل عطا مشکل کشا. تے بچی پوچھ دی حضور میرے ابو کتھے نے. آپ نے پتا سی ابو شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا تے پیار دا ہاتھ رکھ کے فرما لگے بیٹی میرے پیچھے ابو بکر صدیق آؤندے نے انہاں کولوں پوچھ لویں ابو کتھے نے. صدیق اکبر دی سواری آئی نا. بچی سواری دی محرم پکڑ کے کہنے لگی ابو بکر جی میرے بابا کتھے نے. آپ انہوں نے سی پتہ ہے دے بابا شہید ہو گئے نے.
بچی دے سر تے شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے فرما دے بیٹی رومی نا تیرے ابو میرے پیچھے پیوں دینے ادھر صدیق دے لباں جو نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں بنا چاہیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بولو سبحان اللہ تو پتہ چلیا صدیق کونوں کہندے نے جدے لباں چ جو نکل جائے میں جدے لباں چ جو نکل جائے ایک تاجر نا سامان لے کے جا رہا شکر لے کے جا رہا منڈی بیچن واسطے تے بابا فرید دے بوئے چ گزریا بابا فرید پاک پتن دا دولا گنج شکر دی خوشبو آئی نا تے آپ فرمان لگے اے بوریاں چکی ہے تاجر نو خیال ہے میں منڈی تو لیٹ ہو گیا جے ماں کے شکر ہے تے بابے نو شکر بڑی پسند ہے بابے کہنا شکر کھلا کے جاؤ تے میں منڈی چو لیٹ ہو رہا وہ تاجر کہنے لگا بابا جی یہ نمک ہے تے بابا فرید فرما دے اچھا جی نمک ہی ہوئے گا انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک انہیں ویکھے تے لکھاں دا نقصان ہو گیا دوڑ کے بابا فرید قدم پا کے پڑ گئے تے کہنے لگا بابا جی میں نے غلطی لگی او نمک نہیں شکر سی بابا فرید فرماندے نے چلو جی شکر ہی ہوگی انہیں منڈی جا کے ویکھے تے ساریاں بوریاں شکر خواجہ بیرم خان نوں پتہ لگیا کہ فرماندے نے بڑا ہی عجیب ہے بابا شکر دا نمک بنائی جاندا ہے تے نمک دی شکر بنائی جاندا ہے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر ہے سانوں اللہ والے یاد رکھو صدیق انہوں کہندے نے جدے لبا جو نکل جائے اوہی ہو جائے تے میں او دا ذکر کرن لگا جڑا صرف صدیق نہیں صدیق اکبر ہے او بولے جڑا نبی دے یار دا یار ہے اور اچھا بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے ہاتھ چوکے بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے جو پورا ٹبر ہی عمرہ کر کے آئے یا اللہ جڑا اس تو اچھا بولے اجھا رات سوئے خواب چ کمری والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ صدیق اکبر تے نبی پاک دی زیارت ہو جاوے سبحان اللہ اے میں اس صدیق دا ذکر کر لگا پہلے میں تانوں سمجھا صدیق کینوں کہندے نے صدیق انہوں کہندے نے جدے لباں چ جو نکل جائے حضرت صدیق اکبر دی امی جان فرما دیا کہ اللہ نے میں اولاد تے بڑی دیتی مگر بچے بچپن چی فوت ہو جاندے ایک دن ماں نے آکے کعبے دا پردہ پکڑیا تے رو کے ادھی رات ویلے کہندی کعبے والا میں تیرے کو بہتے نہیں مانگ دی میں ایک کوئی دے دے پر لمبی عمر والا دے دے ایک ہی دے دے پر لمبی زندگی والا دے دے عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دے لیں سکھ پتراؤں دی اس ایک پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے آؤ کر کریں عذر بہانے ماں نے عرض کی تھی یا اللہ میں نے ایک کوئی دے دے لمبی زندگی والا دے دے کعبے جی آواز آئی رونا اسی دن کا پتر دے وہاں گے دا نا صدیق ہوئے گا جد تک سچ زندہ روے گا تیرا سچا پتر بھی زندہ ہی روے لمبی عمر والا دیواں گے جب تک سچ زندہ رہے گا تیرا سچا بھی زندہ ہی رہے گا پھر آج بھی ویکھ لو نبی نے مزار چ اپنے نال لٹا کے حیات دوام دیتی ہے آج بھی زندہ میں نے سچی دس قبر والا نبی زندہ نا تے اللہ نے قرآن چ کی فرمایا انعم اللہ علیہ من النبیین والصدیقین والشہداء والصالحین فرمایا نبی بھی زندہ نے صدیق بھی زندہ نے شہید بھی زندہ نے تے ولی بھی زندہ نے انعام والے نے نا انعام والے نا تو سی آکھو گیا سی صاحب یہ ترجمہ کیوں کیتا جو زندہ نے میں نے سچی دس جے تیسرے نمبر والا شہید زندہ ہے تے پہلے والا نبی تے دوجے والا صدیق نہیں زندہ
وہی انا واللہ علیہ من النبیین والصدیقین والشہداء، تیسرا نمبر شہیداں دا ہے۔ تے جے تیسرے نمبر والا زندہ ہے تے دوسرے والا تے پہلے والا نہیں زندہ، تو پتہ لگ گیا نبی بھی زندہ تے صدیق بھی۔ گرامی قدر حضرات، حضرت صدیق اکبر دنیا تے آئے، بچپن چو نبی پاک نہ یاری لگ گئی، بچپن تو نبی پاک دے یار بن گئے۔ میں ایک گل آپ دے ایمان دی کرنی ہے، ایمان کی میں لے آندہ جوانی دی مصطفیٰ دی معیت دی، تو ایک بات انہا آخر تے آکھے کہ حدیث پاک ایک میں سنانا باپ دی عظمت دے والے نہ او سنا دو، بس او سنا کے میں اجازت۔ آپ نے تجارت دا کاروبار شروع کیتا، تجارت دا سامان لے کے تے آپ ملک شام مل جا رہے، ملک شام دے رات ایک جنگل آیا تے جنگل نو رات نو طوفان تے آندھی تے بارش آ گئی۔ اپنے غلام نو فرمان لگے بیخ کے در رات گزارہ دی جگہ مل جائے۔ غلام نے عرض کی تھی حضور جنگل دے کنارے ایک عیسائیاں دا گر جائے، عیسائیاں دا پادری عبادت پہ کر دے، عبادت خانہ معبد اجازت ہوئے تو تھے رات گزارن دی اجازت لے کے آما، فرمایا چل دو میں یار کٹھے چلنے آ، دروازہ کھڑکایا، ادھی رات ویلے کو غلام باہر آیا۔ آپ نے فرمایا کہ اسی مسافران رات گزارنا چاہنے ہیں۔ اس غلام نے اکھیا کہ اندر جیڑا پادری ہو دی 400 سال عمرے، بعد نے دا نام نستورہ تے بعد نے دا نام بحیرہ راہب لکھے۔ کہنے لگا کہ اس پادری نے کہتے کسی نے تھے رات گزارن دی اجازت نہیں دیتی، کیونکہ ایک بار ایک مسافر آیا تے انہیں رات گزاری تو انہیں گناہ کیتا، انہیں گناہ دی وجہ تو اس پادری دی عبادت اچھ خلل آیا۔ اس تو بعد انہیں کہتے رات گزارن دی اجازت دن دیتی، بڑا پاکیزہ انسان ہے۔ حضرت صدیق اکبر پر ماما لگے کہ اس پادری نے میرا پیغام دیویں کہ کیا تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے؟ اتنا فرما کے آپ جنگل وال چلے گئے۔ او غلام جدو اندر گیا تے پادری عبادت کردہ پوچھتا کہ رات اس ویلے باہر کون سی؟ اکھیا کو مسافر آیا رات گزارن دی اجازت منگی میں نہیں دیتی، وہ پیغام دے کے گیا ہے کہ پادری نے پوچھی کہ تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے؟ وہ پادری نے اپنی بھاواں پکڑ کے نہ کھولیاں تے اکھا کھول کے پادری اپنے غلام نو کہہ لگا دوڑ کے جا تو انہوں پوچھ کیا تیرا نام کی ہے؟ غلام آکے کہنے لگا جان والے در اپنے نام دسی جا۔ آپ نے پھرمڑ کے فرمایا ماں نے نام عبداللہ رکھیا، انج لاؤ ابو بکر صدیق آکھ دینے، لوگ ابو بکر کہنے دے۔ پادری نے آکے دسیا کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کیا کتھے دے رہنے والا ہے؟ آپ نے فرمایا میں مکہ شہر دا رہنے والا، کہنے لگا پھر جاتے پوچھ کیا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں اس مکہ دا رہنے والا، کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کیا چلیا کتھے میں؟ فرمایا میں ملک شام جا رہا ہاں۔ پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لیا۔ اس غلام نے آواز دے کے آکھے جان والے درہ موڑ آمی، میرا آقا تینوں پیا بلاندہ نہ کدے کسی نے نہیں بلایا پر آج تینوں پیا بلاندہ ہی۔ نوجوانوں ہے تیرے صدیق اکبر جڑ ویلے اندر آئے، اس پادری نے اٹھ کے استقبال کیتا، کہنے لگا ہونا والے تیرا نام کی ہے؟ فرمایا میرا نام ابو بکر ہے۔ کہنے لگا کتھے دے رہنے والا ہے؟ فرمایا میں مکہ دے رہنے والا ہوں۔ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں اس مکہ دے رہنے والا ہوں۔ کہنے لگا کتھے چلے ہیں؟ فرمایا ملک شام جا رہے ہیں۔ پادری نے کہ پرانا جا صندوق کھولے آؤ، او دے وچوں کہ پرانے جی کتاب نکالی، نالے کتاب دے بر کے پڑھ دائے، نالے صدیق دا چہرہ ویکھدا ہے، نالے کہن لگا تو تے اوہی ابو بکر لگنا ہے۔ فرمایا بابا میں کیڑا ابو بکر لگنا ہوں؟ کہن لگا کہ آخری نشانی بخا دیں۔ فرمایا بابا میں رات گزارن آیا، انہیں سوال کیوں پہ پوچھنا ہے؟ کہن لگا سونے ایک آخری نشانی بخا دیں۔ فرمایا بابا بول کی ویکھنا چاہنا ہے؟ کہن لگا در اپنے پیڑ تو کپڑا ہٹایا جے، اپنے پیڑ تو کپڑا ہٹایا، پیڑ تے تل دا نشان ویکھے آؤ، پادری دیاں چیخوں نکل گئی آؤ۔ کہن لگا تو تے ہوئی ابو بکر ہیں۔ فرمایا بابا کی کہنا چاہنا ہے؟ ہاتھ جوڑ کے کہن لگے کہ آخری سوال دا جواب دے دے۔ فرمایا بابا پوچھ کی پوچھنا ہی؟ کہن لگا جھوٹ تو کدے بولے آؤ نہیں، میں سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے؟ تیرا یار کوئی محمد بھی ہے؟ حیرت نہ بے کے فرمان لگے بابا تو میں نو کی میں جاننا تے میرے یار نو کی میں جاننا ہے؟
کہنے لگا ہوں جو تیرا یار کو محمد ہے نا. آپ نے فرمایا ہاں میرے بچپن دا یار قریشیاں دے سردار دا بیٹا ہے, کعبے دے متولی دا پترا ہے, میرا بچپن دا یار ہے, صورت بھی سونی ہے سیرت بھی سونی ہے, او دا نام محمد ہے. پادری دیاں چیخاں نکل گئیاں. آپ نے فرمایا بابا مینوں کیویں جاننا ہے, میرے یار نو کیویں جاننا ہے؟ بابا ہاتھ جوڑ کے کہنے لگا تینوں کون نہیں جاندا؟ کہنے لگا ابو بکر اللہ نے آسمان تو زمین تے جتنیاں کتاباں اتاریاں نے انہاں کتاباں دے اندر جتھے جتھے محمد نام لکھے ہیں نال ہی تیرا نام لکھیا. جتھے محمد دا نام ہے نال ہی تیرا نام ہے. تو کوئی اجدا ہے؟ آپ نے فرمایا بابا کیویں دیاں گلاں کرنا ہے؟ کہنے لگا اگلی گل سناوا. فرمایا جی. کہنے لگا ان آسمانی کتاباں تے صحائف وچ لکھے ہے او جڑا تیرا یار محمد ہے نا او اللہ دا آخری نبی ہوے گا تے تو آخری نبی دا پہلا خلیفہ ہوے گا. او نبی آخری تو خلیفہ پہلا. حضرت صدیق اکبر بابے وال حیرت نہ ویکھی جا رہے. ادھے تے میں تفصیل سناواں تے وقت درکار ہے. نوجوانوں رات گزری جی میں گزری. صبح صدیق اکبر ٹرن لگے تے بابا رو کے کہنے لگا ٹر بھی چلے ہو؟ آپ نے فرمایا بابا ہاں میں سفر تے جانا, میں ملک شام پہنچنا ہے. بابا ہاتھ جوڑ کے کہندا ہو بیگا اجے لتھا نہیں ہو اکھیاں تچا تو تھوڑی دیر ہو اور ٹھہر جا. اجے لتھا نہیں ہو اجے لتھا نہیں ہو اکھیاں تچا تو تھوڑی دیر ہو اور ٹھہر جا. رب پوری کیتی دل دی دعا تو تھوڑی دیر ہو اور ٹھہر جاؤ. کہنے لگا سنیا آج 400 سال پہلے میں کتاباں جب پڑھیا اس جنگل تو محمد یار صدیق گزرے گا. کہنے لگا سنیا میں جنگل دے کنارے آ کے ڈیرے لا لے یہ میں کھلی پا کے بیٹھ گیا. لوگ سمجھ دینے میں ایتھے 400 سال عبادت کرتا رہا. کہنے لگا عبادت تے بہانا سی میں تے تیری راج کھلی پا کے بیٹھا رہا. کہنے لگا پتہ نہیں میری زندگی وفا کرے یا نہ کرے, کدو تیرا یار نبو پتہ اعلان کرے. پر ابو بکر نہ کریں جدو نبی دا صحابی بن کے کول بیٹھیا کریں. کدے میری یاد آوے میرے بات دعا کر دیا کریں. نالے کملی والے نو میرا پیغام دیویں آکھی کملی والیا جنگلہ چا بیٹھا بابا کردہ آئی آجی میں تیرا کلمہ پڑھ چلے آن سونیا کچھ نہیں مگدہ جدو قیامت دے اڑایا بے اپنے آج کا دی گنتی کریں بیچ میری بھی گنتی کر لیں. بابے نے پیغام دیتا سونے نو آکھی اپنے آج کا چھ میری گنتی کریں. میں آجی محمد دا کلمہ پڑھ چلے آن. نوجوانوں صدیق اکبر ملک شام گئے. فرما دے نے تجارت کرنو جی نہ کرے بابے دیا گلہ یاد آن دیا. آخر ادھا سامان بیچے ادھا نہ بیچے تھے آپ مکے واپس آئے. نبی پاک دا آکے دروازہ کھڑکایا. اما خدیجہ نے پوچھ دینے کہ حضور کتھے نے. آپ نے فرمایا حضور تے پہاڑا مل گئے نے. حضرت صدیق اکبر نے بیکھا نبی پاک او کوہ ابو قبیس دی پہاڑی دی چوٹی تے بیٹھے. دوڑ کے نبی پاک وال گئے. آج 6 مہینے بعد نبی پاک نے اپنے یار نو بیکھیا. اس تو پہلے ابو جال بار بیلیا تے کہہ لگا ابو بکر تینو پتہ مکے کی بنی؟ فرما کی بنی؟ کہہ لگا او جڑا تیرا یار محمد نا او عجیب گلہ کر لگ پہ. فرما کیویں؟ آخر وہ کہندے نے کہ آج جڑے کعبے چ 360 بت نے اے سارے جھوٹے نے ایک رب سچا جڑا نظری نہیں آوندا. وہ کہندا ہے کہ قیامت دا دن آنا انسان نے دوبارہ زندہ ہو کے اپنے رب نو عملاں دے حساب دینے نے. وہ کہندا میں اللہ دا آخری نبیاں تے میرے تے فرشتے نازل ہوندے نے. تے کہن لگا ایک مکے چ تو سیانا تے ایک میں سیانا مینوں سچی دس جڑا انسان مر کے مٹی چ مل جائے وہ دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے؟ صدیق اکبر فرمان لگے جے سچی پوچھیں تے میرا یار ٹھیک ہی کہندا ہے. کہن لگا ٹھیک کیویں؟ فرمایا
جھلیا جڑا رب بندے نو مٹی وچوں پہلی وار بنا سکدا ہے او رب دوسری وار بھی بنا سکدا ہے قرآن نے اللہ نے فرمایا قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم اللہ فرماتا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اللہ فرماتا بندہ تینوں مٹی چوں بنا کے مٹی چوں ملا کے پھر مٹی چوں بنا لواں گے حضرت صدیق اکبر پہاڑ تے گئے تے نبی پاک پہاڑی دی چوٹی تے بیٹھے نوجوانوں صدیق اکبر نو میرے نبی نے سینے تے نال لایا تے کانے چ کہن لگے میں کی پیا سننا میرے آقا نے فرمایا ابو بکر جو سنی سچ سنے آئی میں اللہ دا آخری نبی بن کے آیا حضرت صدیق اکبر نے بس اتنا عرض کی دی کملی والے آؤ نبی معجزے لے کے ہوندے نے سونے جے نبی بن کے آیا ہے معجزہ کیڑا لے کے آیا ہے میرے آقا نے فرمایا ابو بکر یار بہتے معجزے کی کرنے نے 10 جنگل والے بابے دیاں گلاں تو سنانیاں نے کہ میں سنانیاں ابو بکر نے قدم پھڑ کے عرض کی تھی سونیا کلمہ پڑھاؤ میرے آقا نے فرمایا ٹھہر جا معجزہ بھی کھا دیواں فرمایا کو چن توڑ کے بکھا دیواں سورج موڑ کے بکھا دیواں درختاں نو توڑ کے بکھا دیواں پتھراں تو کلمہ پڑھا کے بکھا دیواں عرض کی تھی سونیا بہتے معجزے کی کرنے نے ادھروں آوازاں آندیاں نے سچائی نبی ہیں جیڑا مکے بیٹھ کے جنگلاں دیاں سچیاں دس دیں او فرشاں تے بہ کے عرشاں دیاں بھی سچیاں ہی دس دیں کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے کائنات دا پہلا مسلمان پنڈ والے منور پورا جی پنڈ دا منور پورا والے مبارک ہوئے یقین کرو تو ہاڑا تے میرا عقیدہ اج بھی ہوئے جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی ابو بکر دنیا دا پہلا مسلمان چن ٹٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا سورج مڑدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا پتھراں نوں بولدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا ابو بکر صدیق نے نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا سی پتہ چلیا 1500 سال بعد سنیاں دا او عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی او ابو بکر میں نہ جے پڑھیا کرنا ابو بکر تو تن من وار دیواں جس لا کے توڑ نبھائیاں نے پامیں غار تے پاؤں میں مزار ہوئے انہوں رکھیا نال ایسائیاں نے کلمہ پڑھیا پھر ساری زندگی نبی دے نال بچپن چ بھی نبی دے نال جوانی چ بھی نبی دے اچھا وہ بولے جڑا نال ہے بڑے پہ چ بھی نبی دے مکے چ بھی نبی دے مدینے چ بھی نبی دے غار چ بھی نبی دے بازار چ بھی نبی دے مزار چ بھی نبی دے انج کہواں کہ انج تے نبی دا سایہ کوئی نہیں پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال ٹریا انہوں ابو بکر صدیق کہندے نے ہجرت دی رات ہے تے نبی پاک دے نا پیچھے پیچھے چل رہے توجہ ہے اور ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے میں نے پتا ہے ذکر نہیں بڑا مٹھا جا بندہ مست ہو جاندہ ہے پیچھے پیچھے ٹور رہے حضرت جی افضل قادری صاحب پیچھے پیچھے ٹور رہے ہاتھ بن کے ہجرت دی رات مکے دی گلی تھوڑا جے قدم ٹورے نا تے اچانک ابو بکر صدیق نبی پاک دے اگے اگے ٹورن لگ پے نبی پاک نے ویکھیا انہاں نوں کی ہویا تھوڑا جے اگے گئے تے نبی پاک دے سجے کدے کھبے کدے اگے کدے پیچھے کدے دائیں کدے بائیں انج ٹردے نے نبی پاک غور کر کے نا حضور نے فرمایا ابو بکر کی پیا کرنا ہے عرض کیتی یا رسول اللہ پیچھے چل دیا خیال آیا کو دشمن اگوں آ کے میرے یار تے حملہ ہی نہ کر دے وے سونیا میں اگے آ گیا پھر خیال آیا کو سجیوں نہ آ جائے سونیا میں دائیں آ گیا پھر خیال آیا کو کھبیوں نہ آ جائے میں سونیا تیرے بائیں آ گیا نبی پاک نے فرمایا تینوں میری ہی فکریں لگیاں رہ دیاں نے تینوں اپنا خیال کوئی نہیں عرض کیتی سونیا میرے ورگے لکھاں آ جانے تیرے ورگا رب دوجا بنایا ہی کوئی نہیں پر نبی نے پھڑ کے سینے لا کے فرمایا انج نہ انج کہہ سونیا جے تیرے ورگا کوئی نہیں تے جا پھر ابو بکر اج تو بعد تیرے ورگا بھی جے محمد ورگا کوئی نہیں آیا تے جا کائنات صدیق دوجا تیرے ورگا بھی کوئی نہیں آوے گا افضل الخلق بعد الانبیاء گرامی قدر حضرات غارے چلے گئے 3 دن تے 3 راتاں
گودی چ لٹا کے مصطفیٰ نو آسان کر کے عرض کرا مسجد چ بیٹھے نا جی میں سویرے تسی ریل چ رکھ کے قرآن نہیں پڑھ دے انج کر کے نہ ریل بنا لی گودی دی تے وچ رکھ لیا قرآن والا اسی قرآن دی تلاوت کرنے آن تے انہیں ریل وچ رکھ کے نا یار نو تے یار دے چہرے دی تلاوت 3 دن تے 3 راتاں ہی کر دے رہے ایسی تلاوت کی تھی جڑی صدیق اکبر نے کلے نے کی تھی کائنات دے اندر 3 دن تے 3 راتاں رخ مصطفیٰ ویکھ دے رہے نالے ویکھ دے نالے کہندے ہون گے اج رج رج ویکھو اکھیونی اج رج رج ویکھو اکھیونی مڑ آنا جانا قسمت دا یا انج کہندے ہون گے چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نا رجدا کیوں نہ چاہوے تینو ویکھن دا اے ثواب تیک بری حج دا مٹھی جی گل سناواں جا کو سبحان اللہ ادھر غار چڑھا کے ویکھی جا رہے تے ادھر 17 دن ہو گئے مدینے والے اڈیکا پہ کر دے کہ اسی کدوں ویکھاں گے جدو 17 دن بعد نبی پاک آئے نا تے رولا مچیا نا او نبی پاک آگے تے مدینے والے بے کے حیران رہ گئے اسی ایک پہ اڈیک دے ساں ایک دو کون آ رہے قدرتی دعا نے لباس بھی اس ویلے سفید پہنے آسیں لوگاں نے ویکھیا دونوں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار ایک جیسا نشست ایک جیسی برخاست ایک جیسی انہاں دا کردار لباس گفتار کردار سارا کچھ ایک جیسا ہن مدینے والے نو پتہ نہ لگے انہاں چ نبی کیڑا ہے تے ابو بکر کیڑا ہے کیونکہ مدینے والے اس تو پہلے نبی پاک دی زیارت نہیں سی کی تھی انہوں نے پتہ نہ لگے نہ کہ نبی کیڑا ہے تے ابو بکر کیڑا ہے ہن تسی پوچھو کہ آسی صاحب انہوں نے کیوں نہ پتہ لگیا کہ نبی کیڑا ہے تے ابو بکر کیڑا ہے آؤ میں ایک گل سناواں کیونکہ اے نہ سنائی تے اودی سمجھ نہیں آنی ساڈے نقشبندیاں دے پیشوا حضرت امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت مجدد رفسانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے مرشد کامل حضرت خواجہ باقی باللہ سرکار رحمت اللہ علیہ او باقی باللہ جنہ دے مرید نے ایک دن عرض کی تھی حضور تو آڈا نا باقی باللہ تے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا وے ادھو کلو پوچھ لویں تے نال ہی فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدو خواجہ باقی باللہ دے جنازے دیاں صفحہ بن گئیاں تے ایک سواری تے سوار آیا دے چہرے تے نقاب ہے آکے مسلح تے کھلو کے جنازہ پڑھا کے ٹر پیا اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی دیلا جے پالاؤ اے جاندی واری دسیا جے فانی کنو آنکھ دینے باقی کنو آنکھ دینے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا مرید وے کے حیران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آ پہ جاندہ کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او خواجہ باقی باللہ دے گھر مہمان آگے تے گھر کھامل لی کچھ نہیں گھر دے سامنے تندور والے دی دکان سی ہوٹل سی روٹیاں بنان والا نان بائی انہوں خیال آیا کہ درویش دے گھر مہمان زیادہ آگے نے انہیں تھوڑی جی روٹیاں بنا کے نا تباک بھر کے تے نال نہاری دا سالن بنا کے تے خواجہ صاحب دے گھر بھیجیا خواجہ صاحب نے کوئی سالن روٹی مہمانوں نو کھلایا مہمان لنگر کھا کے چلے گئے تے خواجہ باقی باللہ سرکار اس تندور والے دی دکان تے آگے تے انہوں فرمان لگے اج میری تے بڑی لاج رکھی آ تے اج مانگ جو مانگنا ہی انہیں عد کی تھی بابا جی تو آڑیاں دعاواں نالی اللہ نے دیتا جو دیتا تسی دعائی کرے آجے فرمایا جھلیا فقیر دی موجی کو جو مانگ لے انہیں پھر عرض کی تھی حضور دعائی کرے ہو تیسری باری فرمان لگے جھلیا فقیر دی موجی کو جو مانگ لے او تے ہو گیا سیدھا تے کہنے لگا پھر میں منگن لگا تھی
فرمایا مانگ، آخے منگن لگا جی، فرمایا مانگ، کہنے لگا پھر مانگ لما، فرمایا مانگ، کہنے لگا کچھ دینا جی تو منو بھی باقی بلہ ہی بنا دیو. آپ نے فرمایا بندے دا پتر بنا، باقی بلہ بننا کو سوکھا کر. فرمایا میری زندگی دیا راتاں مسلح تے گزر گئیاں تے تو کہنا تینوں اینجی باقی بلہ بنا دے. انہیں آکھیا سونیا میں سنیا کریم انہوں کہندے نے جیڑا دے کے لوے نا تے ہون لباں چو کڑے جے مانگ میں منگیا تے دیو. خواجہ صاحب رحمت اللہ علیہ نے پکڑ کے کمرے چ لے گئے، حجرے چ جا کے دروازہ بند کیتا. 3 دن تے 3 راتاں نو کمرے چ رکھیا تے اللہ ہو دیاں صداواں ہوندیاں رہیاں. 3 دن بعد جدوں دروازہ کھلیا تے ویکھن والے کہندے نے پتہ ہی نہ لگے باقی بلا کیڑا ہے تے تندور والا کیڑا ہے. کوئی نشانی ہے کہ تندور والا بے ہوش ہے تے خواجہ باقی بلا ہوش ہے جنے. تندور والے کو باقی بلا بن کے اور رحمتاں برداشت نہ ہوئیاں جڑیاں رب باقی بلا تے برساندہ سی. تو منور پورا والے پتہ لگ گیا کہ 3 راتاں باقی بلا نال گزارے باقی بلا بن جاندا ہے. ابو بکر 3 راتاں غارے چ نبی نال گزار کے مدینے آئے. مدینے والن پتہ ہی نہ لگے نبی کیڑا ابو بکر کیڑا ہے. کوئی ابو بکر دے ہاتھ پہ جمد آئے، کوئی نبی دے پیر پہ جمد آئے. ابو بکر نے دیکھا لوگ مینوں ہی نبی سمجھ بیٹھے نے. عشق نے قبول نہ کیتا، اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے. فرمان لگے لوگوں کیڑے بھولے کھے جب گئے ہو، نبی تے آ بیٹھا جے میں تے غلام اے بکھری گل ہے. کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا. ایسا یار نے یار تے رنگ چڑھایا کہ پتہ ہی نہیں سی چلدا اے ہووے کہ او ہووے. تسو پوچھو گے آسی صاحب کنج ہو سکتا ہے؟ انہوں ویسے تصوف دی زبان چ توجہ اتحادی کہندے نے. مرشد اپنے مرید تے انج دی توجہ کر دے کہ پھر ایسے چہرے بدل دے نے. نہیں تے آسان کرا اے پانی دے ایک قطرہ لے کے تواڈے تے کول دریا ہے نا، اے دریا تے جاؤ نا تے پانی دا قطرہ دریا چ سٹیو یا نہر وچ سٹیو، پھر وہ قطرہ باہر نکالیو، نکلے گا نہیں نا، کیونکہ وہ قطرہ ہن قطرہ نہیں رہا، وہ دریا بن گئے. دریا بڑے سخی ہوندے نے. وہ قطرے نو کہندے تو نکا جاؤ کہ میرے تو میٹے چلے ہیں، میرے تو فنا ہو چلے ہیں تے میں تینوں کوئی فنا ہون دینا ہے، آ جا تینوں دریا بنا کے نال ہی لے چلا. ابو بکر نے جدو اپنی ذات محمد تو فنا کیتی نا تے میرے نبی آکھیا میں تینوں فنا نہیں ہون دینا، آ جا تینوں قبر چ نال ہی لٹا لواں. جدو فرشتے میرے تے درود پڑھن آیا کرن گے سلام تیرے تے بھی پڑھ کے جایا کرن گے. میرے ملت دے نوجوانوں صدیق نے اپنی ذات محمد دی ذات وچ فنا کر دیتی. میں نے جو پڑھیا کرنا کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی جس دے نال میں پریت لگائی آپ ہو جئی ہوئی. رانجا رانجا آکھو مینو ہیر نہ آکھے کوئی، رانجا رانجا کر دی میں آپ ہی رانجا ہوئی. ایسا یار نے یار تے رنگ چڑھا دیتا کہ پتہ ہی نہیں لگدا او ابو بکر ہے کہ او حضرت مصعب بن عمیر نبی پاک دے صحابی سن جنہ دی شکل نبی پاک نال اتنی ملدی سی کہ میدان احد وچ حضرت مصعب بن عمیر شہید ہوئے، پر مدینے خبر اے پہنچی سی کہ حضور شہید ہو گئے. یعنی کہ پتہ ہی نہیں سی لگدا کہ وہ ہوے کہ وہ ہوے. ایسا انہوں نے اپنی ذات نو ذات مصطفیٰ چ گم کر دیتا کہ انہاں دی صورت نبی پاک نال انج ملدی سی. گرامی قدر حضرات، میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے قطرہ ونج بھائی قطرہ ونج پیا دریاوے پھر کون کہاوے جدتے اپنا آپ گواوے آپ اوہو بن جاوے. گرامی قدر حضرات، اے او صدیق اکبر ہے جڑا کائنات دا پہلا مسلمان ہے. صدیق ہو ہوندا جڑا جو کہہ دے وہ ہو جاوے. آپ دی ذات میں ایک پہلو تے عرض کراں تو میں بڑا وقت درکار ہے. آؤ آخر تے حدیث پاک افضل قادری صاحب نے آکھیا باپ دی عظمت دے حوالے نال
یہ اجازت ہوئے تو سناواں بھائی سارے بچیاں نے. ایک دن حضور دی محفل سجی تے ایک نوجوان آیا تے کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا ہے. حضور نے فرمایا جی بیٹا دسو. فرمایا بیٹا کدی شکایت لے کے آئے ہو؟ کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے. نبی کریم علیہ السلام نے اس نوجوان وال ویکھیا کہ میں تے باپ دی عظمت سکھاون آیا تے میرے بارگاہ چ باپ دی شکایت لے کے آئے. سرکار نے فرمایا بیٹا شکایت کی. کہنے لگا یا رسول اللہ میں جوان ہو گیا تے شادی شدہ میرے بچے نے. میں جدو گھر جانا تے میرے ابا جی ہر مہینے میرے کو کچھ پیسے لے لے دے. تو یا رسول اللہ میرے اپنے بڑے اخراجات نے تے میں اپنے باپ نو کتھوں دیواں تے آپ اپنے معاملات کنج چلاواں. میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگیا کرن. ہن مقدمہ عدل والے رسول دی بارگاہ چ آیا تے فیصلہ نبی نے کرنا. نبی کریم علیہ السلام نے فرمایا کوئی ہے جڑا اس نوجوان دے ابو نو جاندا ہوئے. ایک نوجوان اٹھ کے صحابی کھلوتے عرض کیتی یا رسول اللہ میں جانا مدینہ تو دور انہاں دا گاؤں ہے تے او گاؤں وچ انہاں دے ابو رہندے نے. حضور نے فرمایا جاؤ بابے نو بلا کے لے آؤ. اس صحابی نے جا کے تے بابے دا دروازہ کھڑکایا تے بابا وڈیرا جی دی کمر جھک گئی لاٹھی ٹیک دا باہر آیا. آ کے پوچھدا جی کدھر آئے ہو؟ انہیں آکھیا جی بابا جی تانوں کملی والے مدینے پہ بلاندے. عمرے دا ٹکٹ نکل آوے کسی محفل وچ تے او جدا عمرے دا ٹکٹ مل نکلدا ویکھ جو کنج روندا ہے. حج دیاں درخواستاں جا رہی ہیں. اللہ کرے سارے دے نصیب وچ بار بار کرے ساڈے. جدی حج دی درخواست ہو جائے نا منظور اور رو رو کے تے دیگا پکا کے ونڈدا تقسیم کردا او کہندا مینوں نبی پاک نے بلایا. سچی دسو جنوں عمرے تے حج دی درخواست نکل آوے اونوں تے حضور نے بلایا. تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکھے چل تینوں کملی والے پہ بلا دے او بختاں تے کنہ کو ناز کردا ہوئے گا. او بابا اس ویلے لاٹھی ٹیکدا نہ ٹر پیا مدینے پر کملی والے بلایا. نالے روندا نالے دروازہ لوگاں نو گلیاں چ کہندا لوکو جنوں خدا عرشاں تے بلا کے ملدا اونے مینوں بلایا جے. او کملی والے مینوں بلایا. بابا ٹریا ٹریا مدینے دی گلیاں چ روندا آیا. دروازے چ مسجد نبی چ آیا نا تے آواز بلند کر کے کہنے لگا السلام علیکم یا رسول اللہ. نبی پاک نے بابے نو سلام دا جواب دے کے قریب بلایا. حضور علیہ السلام دی بارگاہ چاہ کے بابا رو کے کہنے لگا کملی والا کیڑے بختاں والا سونے تساں مینوں بلایا. میرے بڑے نصیب مینوں حضور نے فرمایا بابا اے نوجوان کون ہے؟ اے نوجوان جڑے بیٹھے انہاں ذرا میری گل توجہ نہ سنے. نبی کریم علیہ السلام نے بابے نے فرمایا بابا اے نوجوان کون ہے؟ بابے نے جدو پتر وال ویکھیا تے رو کے کہنے لگا کملی والے اے میری جان ہے. اے میری جان ہے. سرکار نے فرمایا بابا پھر آج جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ کیتی ہے. حضور نے انہیں فرماتے بابا رون لگ پہ. اچانک جبریل آگئے. جبریل آکے عرض کیتی یا رسول اللہ اللہ فرماتا مقدمے دا فیصلہ بعد وچ ہوے گا. اس بابے نے جدو گھروں تہاڈا پیغام ملیا نا تے بابا گھروں نکلیا تے رستے چ آوندا انہیں اپنے پتر دے دکھڑے چ اپنے دل وچ کوئی عربی دے شعر پڑھے نے. انہیں ایک مرثیہ لکھیا اپنے پتر دے غم وچ تے دل چ پڑھدا ہے. اس بابے کو وہ شعر سنا. نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کوئی شعر لکھے نے تے پڑھے نے. اس شعر تے سنا. بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی سنیا. اس شعر تے اجے میرے کناں نے بھی نہیں سنیا.